پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریتی حیثیت کو جدھر سخت خطرات لائق ہیں ادھر ہی بھارت دی ریاستی دہشت گردی دا سلسلہ بھی جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات صفاق بھارتی فوجیاں سن اپنی ریاستی دہشت گردی دی تازہ کاروائی وچ اج شمالی کشمیر دے ضلع کپواڑہ وچ 2 کشمیری نوجوانوں کو شہید کر کے دایا ہے۔ بھارتی فوجیاں سن نوجوانوں کو ضلع دے گوگل ڈار علاقے وچ محاصرے اور تلاشی دی ایک کاروائی دے دوران ایک جعلی مقابلے وچ شہید کیتا۔ آخری اطلاعات آنے تک علاقے وچ بھارتی فوجی آپریشن جاری مودی حکومت سن گزرے 5 سالاں دے دوران مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو تبدیل کرنے دی کوشش اور زیادہ تیز کر کے دی ہے۔ بھارت منظم طریقے سے مقبوضہ جموں کشمیر وچ آبادکار استعمار دی راہ ہموار کر رہا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت وچ بٹانے دے واسطے غیر ریاستی باشندہ کو ڈومیسائل دے رہا ہے۔ آرٹیکل 370-35 اے دی منسوخی دے پیچھے ایک اہم ناپاک مقصد مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی ساخت کو تبدیل کرنا سا۔ غیر ریاستی لوکاں کو مقبوضہ جموں کشمیر دا ڈومیسائل سرٹیفکیٹ جاری کرنا کشمیری عوام دی شناخت کو مٹانے دے بھارت دے ناپاک منصوبے دا باقاعدہ طور دے اتے حصہ ہے۔ مقبوضہ جموں کشمیر دی آبادی دا تناسب تبدیل کرنے دے ناپاک منصوبے دے تحت کشمیری عوام دا بے دریغ قتل عام کیتا جا رہا ہے۔ انہاں کو انہاں دے گھراں اور زمیناں تے بے دخل کیتا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی آبادیاتی حیثیت کو تبدیل کرنے دی بھارت دی کوششاں اقوام متحدہ دی قرارداداں اور جنیوا کنونشنز دی سراسر خلاف ورزیاں ہیں۔ مودی حکومت کی طرف سے مقبوضہ جموں کشمیر دی جغرافیائی حیثیت کو تبدیل کرنے دی کوشش ایک جنگی جرم ہے جس دا عالمی سطح دے اتے سخت اور فوری طور دے اتے نوٹس کرنے دی ضرورت ہے۔ اقوام متحدہ کو فسطائی مودی کو مقبوضہ جموں کشمیر دی ڈیموگرافی کو تبدیل کرنے دے روکنے دے واسطے داخلت کرنی ہو سی۔ مقبوضہ جموں کشمیر ایک بین الاقوامی سطح دے اتے تسلیم کیتا ہوا متنازع علاقہ ہے اور بھارت یک طرفہ اقدامات کے ذریعے اس دی حیثیت کو کسی بھی صورت میں تبدیل نہیں کر سکتا۔